ہر جرم پہ کرم ہر خطا پہ عطا اور رحمت مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ۔ ابو جال دشمن ہے نا سرکار مٹھی باندھے کنکریاں دی آیا گیٹے ہتھاں پائے روڑے پائے تے آ کے سرکار دے کول آیا تے آ کے آکھن لگا تسی آخنے ہو میں اللہ دا نبی ہاں میں تا منساں جے دسو میری مٹھی وچ کیویں اے دسو میری مٹھی دے اندر۔ سرکار مسکرائے تے مسکرا کے فرمایا میں دسا تیری مٹھی وچ کیویں یا جو کوئی تیری مٹھی وچ ہے وہ آپ ہی دسے میں کے ہاں۔ آکھن لگا اے گل ہوے تے پھر تے کمال ہی کمال ہوے سی۔ سرکار دا کلمہ پڑھن والے میرے تے تیرے لجپال نبی پاک نے اپنی پاک نگاہ ابو جہل دی مٹھی ول پائی سونے دی نگاہ پین دی دیرے مٹھی دے اندر کنکریاں کلمہ پیا پڑھ دیا نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ کلمہ پڑھیا تے زور نال جنابلا نہرو نال غصے دے نال ہتھے وچوں مٹھیاں چوں جنابلا کھولیاں تے کنکریاں نو تے بٹیاں نو تلے سٹیا آکھن لگیا معاذ اللہ انہاں تے بھی لگدا ہے محمد تیرا جادو چل گیا ہے۔ سرکار نے فرمایا نا نا میں جادوگر نہیں بلکہ میں اللہ دا سچا تے سچا نبی بن کے آیا وا میں جادوگر نہ۔ پنجابی والے نے سرکار دی اے گل کیتی ماشاءاللہ بڑا سونا ساؤنڈ سسٹم سڑے رویز بھائی خوبصورت محبت نال چلا رہے ہیں۔ اللہ بھائی دے کاروبار دے اندر دن دگنی رات دگنی ترقیاں عطا فرمائے اللہ لوڑ نہیں کھوڑ نہ دے یقین جانو بڑا سونا خوبصورت ساؤنڈ پیا چلا دے توجہ فرماؤ۔ پنجابی والے نے سرکار دی شان پڑھی او کہندا ہے کہ ابو جہل دی مٹھیاں دے اندر کنکریاں کلمہ پیا پڑھ دیاں نے واہ واہ مصطفیٰ پاک تیری شان دا کیا کہنا۔ سرکار دی شان اے ویکھے پتھراں دی کلمے پڑا جاندا اے پتھراں دی کلمے پڑا جاندا اے اڑ بولیا نو بلا جاندا۔ او بولو نا سبحان اللہ۔ اے کنکرائے پتھراں دی کلمے پڑا جاندا اے اڑ بولیا نو بلا جاندا اے سکیاں کھجوراں اگا جاندا اے گنگیاں دی گلاں کرا جاندا۔ نبی پاک دی شان دی کیڑی کیڑی گل کری اللہ۔ ایک مائی آئی حضور دے کول بڈھی